بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، اللہ پاک تہاڈیاں جائز مراداں پوریاں کرے۔ ہسدیاں وسدیاں رہو۔ انچ ٹیپ دیکھدے ہو، میں پایا ہویا درزیاں وانگوں، تے پایا وی ہوندا سی، درزی وی ہوندے رہے آں۔ تو اج جیہڑا نا اوہ پایا ہیگا دروازہ پچھلے کمرے دا میں نہیں ہیگا، اور دروازے دو سیکنڈ ہینڈ پرانے ملدے پئے۔ اک تے میں ویکھیا سی تے اک ہور کوئی بندہ دسدا پیا، اوہدے کول میں چلیا، اوہنوں فون کیتا سی میں، تے اگر اوہ بندہ ملدا تے میں جا کے دروازہ ویکھنا۔ کہندا دروازہ اک ہے، تینوں وکھانے آں۔ تے سیکنڈ ہینڈ دروازہ مناسب کوئی جے ملدا لوانے آں، ملدے پئے جو لوانے آں۔ اور بڑی دیر دا کہندا جو مکان بنیا تے لوا ہی نہیں سکیا ہیگا۔ ہن وی بس کسے نے کہیا سی بھین بھراواں نے کہ دروازہ لواؤ، سردیاں آ گئیاں نیں۔ تو چلو، واقعی سردیاں آ گئیاں نیں، کتے، بلے، بلیاں اندر وڑی جاندیاں نیں۔ سارا سامان وی ایتھے پیا ہیگا گھر دا۔ سردیاں وچ بڑی پرابلم ہوندی ہے۔ سردیاں ہون، گرمیاں، بہت مصیبت دی پرابلم، پر مجبوری وجہ توں نہیں لواوندا پیا۔ باقی باہر دا دروازہ ہلے ڈبل مائنڈ ہویا کہ باہر دا لوائیے یا ایہہ لوائیے۔ تے ذہن ایہی بنیا کہ ایہہ لوانے آں، کیونکہ باہر دے دروازے سے اینی نہیں ہیگی گنجائش، کیونکہ باہر لگنا گیٹ، چھوٹا جیہا گیٹ لواؤن دا پروگرام ہے، میں رکشہ جیہڑا اندر آ جایا کرے۔ تے ایہہ دروازہ لو۔ اور حرم، اوئے، او نہ لڑ، اوئے، ایہہ حرم غفران دیکھو، ایہہ گڈی لڑدے پئے نیں۔ غفران، تے حرم اٹھ تاں۔ تے چلو جانا میں، جا کے ویکھنا، باقی ہے کوئی پروگرام سبزی دا؟ نہیں، نہیں، سبزی دا تے پروگرام نہیں ہیگا، چنے بھیونتے دے آ۔ اچھا۔ کالے چنے پکا لینے آں اج۔ کالے چنے بھیونتے نیں؟ ہاں جی۔ کیا بات ہے، چنگے نیں۔ ایہہ کوئی تے اپنا دستانہ پا کے تے کم ہو رہیا اج کل۔ تے دستانہ پھٹ وی جاندا میں کہیا۔ ہاں جی، پھٹ جاندا ہے۔ پہلے وی اک ہے سی چڑھائے دا سی تے اوہ پھٹ گیا سی تے ایہہ دوسرا لایا ہن۔ اچھا۔ ہاں جی، ایہہ کہ ہن وردیاں وُردیاں دھونیاں، برتن دھونے ہوندے آ تے فیر میں تے ہن تن لے گئے، اک رہ گیا؟ ہاں جی، اک رہ گیا، تن لے کے آئی سی میں۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی۔ چلو مجبوری آ ہن تے، ایہدے نال وی دستانے نال پانی پونی وی پے جاندا نا۔ پانی پھٹ جائے تے فیر تے پے جاندا، تے جے نہ پھٹے تے فیر نہیں پتہ لگدا کہ پانی پیندا یا نہیں۔ اجے تے کوئی پتہ نہیں۔ ہن میں لا کے ویکھاں گی تے فیر پتہ چلے گا۔ چلو ٹھیک ہے، کرو فیر تسی۔ چلو ایہہ کم کردے آں تے میں ویکھ کے آنا دروازے دا، پچھ کے آنا۔ واہ جی واہ، ایہہ کی ہو رہیا؟ ایہہ سر دیکھیا جا رہیا ضامن دا۔ ہاں، تے میں ضامن جھولی سون ڈیا، کہندا مما ایتھے سونا میں۔ نہیں، اوہ جھولی چ سون ڈیا اے۔ اچھا، اچھا۔ ٹکدا نہیں اے، منجی تے بیٹھیا تے میں کہیا چلا ہاں۔ تے جوآں دا شکار ہو رہیا؟ ہاں جی، جوآں دا شکار ہو رہیا۔ میں تھوڑا جیہا شکار ہی کر لئیے۔ ہے جوآں کہ نہیں؟ جوآں ہیگیاں نا تھوڑیاں تھوڑیاں، کوئی کتے۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، اوہ نا اصل فیر بخار ہو جاندا ترو تری نا۔ ہاں، نوایا نا نالے اج۔ تے اوہ فیر میں کہیا، ہاں، بخار بخور تھوڑا ہولا، دوائی دوئی ایہنوں دینی فیر۔ دوائی میں ایہنوں کہہ رہی ہاں، راتی دتی سی، پر ہن نہیں کھا، صبح دے سکول نہیں کھا کے گیا۔ دوائی کھا لا، فیر وی چنگی ہوندی ہے پتر، چھڈیں نہ دوائی چ۔ دیکھو۔ او یہ دیکھو، حرم کیا کھا رہی ہو؟ حرم، یہ کیا کھا رہی ہے آپ؟ چاول؟ بولدی نہیں کھانا۔ ہاں؟ ہاں جی۔ اچھا۔ اگر سکولوں آئے نہیں ہو تے نہاتا نا، مسلاں نہاتا ہے تے ہن روٹی کھا رہیا کمیل۔ چنگا بیبا بچہ ہے، سگوں روٹی روٹی کھا گیا۔ اچھا۔ جی۔ آہو، صبح دی روٹی پکی دی ہے مما نے، تے اوہ چلو کھا لیندے نیں۔ تو رکشہ میرا خراب ہو گیا سی، اوہ میں کاریگر کول لے کے آیا، کھلوتا ہویا۔ ایہنوں ٹھیک کرانے آں۔ اوہنوں میں کہن ڈیا منڈے نوں کہ میرے واسطے وی ٹائم کڈھ۔ تے ایہہ کس طرح کر رہیا سی تے کہندا جی اچھا میں کر کے تے تینوں کر دینا۔ تو ایہدے کول کرانے آں بچے کولوں۔ تو میں رکشہ لے کے گیا ہاں میں دروازہ لبھن واسطے۔ شام کافی ہو گئی ہے۔ دروازہ میں ویکھیا کباڑیے کول جا کے، کباڑیا کہندا دروازہ میں چکا رہیا۔ جدوں میں ویکھیا نا دروازہ، اوہدے کول میرے کول پیسے دا انتظام نہیں ہیگا۔ تو اک دم میں دروازہ ویکھیا، کباڑیے کہندا ہے دروازہ، دروازہ ٹھیک ٹھاک سی، پرانا دروازہ پیارا سی نا، اوہناں خریدیا سی کباڑیے نے۔ کہندا سی جے لینا ٹھیک ہے، نہیں، دس دیو مینوں، نہیں لینا ہوئے گا تے میں اپنے گھر استعمال کرنا ہے۔ تے ہن میں کہیا ٹھہر جا یار، 4 دن میں تینوں دساں گا۔ اوہ ہن پیسے دا انتظام ہویا ہے تے ہن اوہ کباڑیا مینوں کہن ڈیا کہ میں دروازہ چکا رہیا، گھر لے کے نا چکا رہیا، انج کوئی گل کہن ڈیا، اوہدے کول دروازہ نہیں ہیگا۔ تے اک بندہ ہور سی، اوہ وی مینوں کہندا جی تینوں دروازہ دساں گا میں، اوہ رنگ روغن دا کم کردا لوکاں دے گھراں چ نا۔ تے کہندا جی کسے دے گھر دروازہ پیارا پرانا تے اوہ میں تینوں دساں گا، اوہ اوہناں نے ویچنا ہے۔ ہن اوہ بندے دے پچھے میں ویکھدا پیا ہاں، اوہنوں فون کرن ڈیا نا تے اوہ جناب فون نہیں چکدا پیا۔ تے ہن کردیاں کردیاں شام پے گئی، رکشہ میرا کافی خراب ہو گیا سی۔ تو ایہہ ویکھو، ایہہ سارے ویکھ سکدے او، ایہہ رکشے نے مینوں بڑا تنگ کیتا تے رکشہ ٹھیک کرایا میں۔ اور شام کافی ہو گئی اے، میں گھر جا رہیا، گھر جا کے ہن روٹی پانی کھانے آں۔ تو روٹی پانی کھا کے تے فیر نکلاں گے، اگر ٹائم بچ گیا تے فیر نکلاں گے۔ لاری اڈے آ کے بیٹھاں، کوئی سواری لبھ گئی ٹھیک اے۔ پنڈ تھاں اے، رات نوں گھٹ ای لبھدی اے، بائی چانس ہے کوئی لبھ جائے تے لبھ گئی ٹھیک اے، نہیں تے نہیں لبھے گی تے فیر اللہ دے سپرد۔ ماشاءاللہ جی، میں آیا ہاں روٹی کھان تے ہلے پکدی پئی اگے۔ ہاں جی، روٹی پکدی پئی اے۔ تو پکا رہی، چلو چنگا ہویا آ گئے، ویسے میں فون کسے کولوں کروان لگی تہانوں۔ اچھا۔ کہ چل آوے تے روٹی کھا لئیے۔ اچھا۔ ہاں جی۔ چلو میں آ ای گیا، چکر لاؤن میں آیا، میں شام تے ہو گئی، رات ہو گئی اے، بس بائی چانس ای آیا کوئی سواری لبھ جائے، نہیں تے کوئی فائدہ نہیں۔ تے دروازے دا کی کیتا اے؟ کی کر کے آئے او؟ دروازے دا؟ ہاں جی۔ دروازہ جیہڑا کباڑی کول میں گیا ویکھیا سی پیا تے اوہ کہندا میں چکا رہیا اگے کسے نوں یا گھر لے گیا چک کے، پتہ نہیں۔ اوہ کہندا ہے نہیں بھائی ہن ایتھے۔ تے اوہ کسے ہور کول، جیہڑا مینوں کہندا سی اوہ رنگ کلی والا کہ تینوں میں دساں گا، اوہ وی نہیں ملیا مینوں گھر، نہ اوہدا فون ملدا پیا، فون اوہدا بند کر چھڈیا۔ ویکھو کتے اوہ وی نہ چکا چھڈے، اسیں فیر رہ جائیے۔ تو نہیں نہیں، کوئی ہور لبھ لاں، کوئی ہور حساب دا لا لینے فیر۔ اک ملدا پیا لکڑ دا بیار دا، تے توں کہنی اوہ لانا نہیں۔ ہاں؟ نہیں، نہیں لانا لکڑ دا۔ آہو، توں کہنی میں لانا نہیں لکڑ دا، لوہا لانا۔ تے چلو۔ لکڑ دا نہیں لانا۔ تے دروازہ لبھ کے لیاؤ جتھوں مرضی۔ اگے لبھے دا سی تے اوہ وی ہتھوں کڈھ چھڈیا، گوا چھڈیا۔ ہاں؟ میں کہیا آپ ای تسیں دروازہ کڈھا چھڈیا، اینا سوہنا دروازہ سی جدوں۔ آ، پر اوہ فیر پیسے دا انتظام نہیں نا، ہن پیسے دا انتظام ہویا تے ہن فیر تے ایہہ چلو اللہ کوئی نہیں، اللہ خیر کرے، لبھ جائے گا پرانا۔ ہور کباڑیاں کول ویکھ لاں، شکرگڑھ جا کے ویکھ لاں گا کباڑیاں کول۔ تے ایہہ ڈبے لئے نیں۔ ہاں جی، ایہہ ڈبے لئے جی میں اج۔ ایہہ دیکھو جی۔ تے چھابیاں لینیاں سی۔ ڈبے وی لے لئے تے چھابیاں وی لے لئیاں بچیاں واسطے۔ ڈبے وی 100 دے چار ملے آ تے میں لے لئے۔ تے چنگا ہو گیا فیر۔ تے چھابیاں؟ چھابیاں وی لئیاں بچیاں واسطے۔ اچھا، چل چنگا یار، ایہہ چھابیاں لئیاں نیں۔ لین والیاں ایہہ تن لئیاں نیں۔ تے صحیح اے، چار؟ ہاں جی۔ تے صحیح اے، چھوٹیاں وڈیاں سو بہتیاں ٹٹ جاندیاں، مینوں لگدا سو صحیح رہن گیاں۔ چھوٹیاں آپ ای خود ای چھوٹیاں ای۔ نالے بچیاں دے اگے صحیح ہو جاندیاں نیں، پوریاں ہو جاندیاں۔ ہاں، بچیاں۔ وڈی رکھی ہوئی نا، اوہ بانہہ پچانی پیندی اے اگے، روٹی نہیں کھادی جاندی۔ مینوں ایہہ ای پسند آئیاں نیں چھوٹیاں چھوٹیاں، فیر میں کہیا دیو۔ آہو، چھوٹیاں ٹھیک اے۔ ہاں۔ دینی اے، ٹھہر جاؤ۔ ایہہ ٹھیک اے، کنے دیاں آئیاں؟ ایہہ 100 دیاں چار تے ڈبے وی 100 دے چار۔ اچھا، 100-100 روپے دا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایتھے ای۔ غفران دی کون سی ہے؟ میری، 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 میری آ، میری آ۔ ہاں، ہاں جی۔ آپ کی چھابی بھی ادھر ہی ہے۔ ہاں بہن بھائیو، کھانا تیار ہوندا اے، کھانا کھانے آں۔ اور باقی پلاننگ بڑی اے، زندگی تھوڑی اے، بندے دی پلاننگ بڑی ہوندی اے۔ پلاننگ وچ ایہہ ہوندا کہ ایہہ وی کرنا، اوہ وی کرنا، پلاننگ ای کردے رہنے آں بہہ کے۔ تے عاصمہ کہندے بھئی پلستر وی کرنے، تے پلستراں دا وی لاواں گے حساب۔ بڑا ضروری اے، مچھر چھپکلیاں بڑیاں تنگ کردیاں نیں، مچھر وتھاں وتھاں بھریا رہندا، مچھر نہیں ساڈے گھروں نکلدا۔ برا حال تے نالے سردیاں آ گئیاں نیں۔ تے سردیاں آ گئیاں تے میں ایہہ کہندی پئی، میں چلو اک کمرے دا کھلایا کہ کندھاں ای صاف کرا لیندے۔ تے چلو دروازے دا ہوندا اے تے کندھاں وی صاف کرا لاں گے۔ اور ویکھنے آں کوئی چھپکلیاں بڑیاں تنگ کردیاں سانوں، ڈگدیاں نیں ایتھے، کھرپ کھرپ کردیاں، وچ وتھاں وتھاں وی وڑ جاندیاں تے اوہ نکلدیاں باہر۔ تے اوہ وی بہت ضروری ہیگا، پلاننگ بڑی اے۔ اور انشاءاللہ تعالیٰ اللہ پاک سانوں کامیاب کرے گا۔ یوٹیوب توں کامیاب ہوواں گے۔ ریڑھیاں رکشیاں تے بندہ گھر تے بڑی مشکل بنا سکدا، بچے پڑھانے بڑی مشکل اے۔ باقی انشاءاللہ تعالیٰ میرے بھین بھراواں دیاں دعاواں چاہیدیاں نیں، مینوں کامیاب کرو جی، اپنا چینل ساڈے نوں اگے اپنی فیملی شیئر کرو۔ اور بس اللہ پاک سلامت رکھے میرے بھین بھائیاں نوں، ویکھن والیاں نوں۔ تے سانوں اجازت دیو، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ کہو اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹھیک اے۔ تے دیکھو جی کھانا۔